ہن ایہہ سوچ، ایہہ نظریہ کھلے عام ایہہ کہندا پھردا ہے کہ اسیں اسلام نوں زمین توں مٹا دیواں گے۔ اور ایہہ الفاظ کیہڑا بندہ استعمال کردا پیا؟ کوئی عام بندہ نہیں، بلکہ اک ایسا شخص جیہڑا آپدے آپ نوں بھارت دا اک مذہبی رہنما کہندا ہے۔ اور ایہی سب توں خطرناک پہلو ہے، کیونکہ ایہناں لوکاں نوں دوسرے مزید جیہڑے لوک نیں اوہ فالو کردے، کیونکہ جدوں نفرت نوں مذہب دے لبادے دے وچ لپیٹیا جاوے تاں اوہ صرف اک رائے نہیں رہندی، بلکہ اوہ اس معاشرے واسطے زہر بن جاندی ہے۔ جو ملک آپدے ہی شہریاں دے نال انصاف نہیں کر سکدا، اوہ دنیا نوں کی سکھائے گا؟ مسلماناں دے خلاف کھلے عام نفرت انگیز تقاریر ہوندیاں نیں، اوہناں دے گھراں دے اتے بلڈوزر چلائے جاندے نیں، اوہناں دی جیہڑی شناخت ہے نا، اوہنوں نشانہ بنایا جاندا ہے۔ اور فیر ایہہ پنڈت صاحب آ کے ایہہ اعلان کردے آ کہ اسلام نوں اسیں مٹا دیواں گے۔ پاکستان دے وچ وی جیہڑا نا اوہ ہندو وی رہندے آ، مسیحی برادری جیہڑی ہے اوہ وی رہندی ہے۔ ہر مذہب توں تعلق رکھن والا بندہ پاکستان دے وچ رہندا ہے، لیکن کسے وی بندے دے اتے مذہب دی بنیاد دے اتے کدے وی پاکستان نے ٹارگٹ نہیں کیتا۔ اصل مسئلہ صرف اوہی ہے کہ بھارت دے وچ اک خاص نظریہ پینیٹریٹ کردا پیا، جو کہ ہے ہندوتوا۔ پتہ نہیں مسلماناں توں اینا خوف، اینا ڈر کس چیز دا ہے، حالانکہ پاکستان توں زیادہ آبادی جیہڑی ہے اوہ مسلماناں دی اوتھے ہے۔ فیر اوہناں نوں ایہہ وی کہندے آ کہ جاؤ پاکستان چلے جاؤ۔ جیہڑا بندہ نفرت دا بی بوجدا ہے، اوہدا ہمیشہ انجام رسوائی ہوندا ہے۔ اگر بھارت واقعی وڈا بننا چاہندا ہے نا، تے سب توں پہلے آپدے ملک وچ وسن والیاں اقلیتاں جیہڑیاں نیں نا، اوہناں نوں تحفظ فراہم کرے۔ پچھلے دنوں تسیں اک ویڈیو دیکھی سی جیہدے وچ باقاعدہ طور تے جیہڑے ہندو نیں، گھر گھر جا کے، ہندو گھرانیاں دے وچ جا کے تلواراں پھڑاندے پئے سی کہ جی آہ مسلماناں دے اتے دھاوا بول دینا ہے۔ اور بھارت ہمیشہ نفرت پھیلاؤن دے جیہڑا نا اوہ سائیڈ تے کھڑا ہوندا ہے۔ کدی وی بھارت امن والے راہ تے نہیں کھڑا ہویا۔ اور جیہڑی نفرت دا جیہڑا بندہ جھنڈا پھڑ لوے نا، اوہدی آپدی ذلالت جیہڑی نا اوہ لکھی جاندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ گل ہن صرف اور صرف اک بیان بازی تے نہیں رہی، بلکہ اک سوچ، اک نظریہ بندا جا رہیا ہے۔ اوہ کی ہے، ایس ولاگ چ دسدے آں۔ سو ناظرین، صرف ایہہ بیان بازی نہیں رہی، اوہی گل کہ اک سوچ بن چکی ہے۔ اور ہن ایہہ سوچ، ایہہ نظریہ کھلے عام ایہہ کہندا پھردا ہے کہ اسیں اسلام نوں زمین توں مٹا دیواں گے۔ اور ایہہ الفاظ کیہڑا بندہ استعمال کردا پیا؟ کوئی عام بندہ نہیں، بلکہ اک ایسا شخص جیہڑا آپدے آپ نوں بھارت دا اک مذہبی رہنما کہندا ہے۔ اور ایہی سب توں خطرناک پہلو ہے، کیونکہ ایہناں لوکاں نوں دوسرے مزید جیہڑے لوک نیں اوہ فالو کردے آ، کیونکہ جدوں نفرت نوں مذہب دے لبادے دے وچ لپیٹیا جاوے تاں اوہ صرف اک رائے نہیں رہندی، بلکہ اوہ اس معاشرے واسطے زہر بن جاندی ہے، جو کہ فیر پورے معاشرے دے وچ پھیلدا ہے۔ ایہہ ذرا سناؤ ذرا، ایہدا بیان وی ایتھے اگر پا سکدے ہو تاں۔ ہم اسلام کو اس دھرتی سے مٹانے کے لیے آئے ہیں، یہ میرا سنکلپ ہے اور یہی میری کنڈلی میں ہے۔ بھارت آپدے آپ نوں وشو گرو کہندا ہے، اکھنڈ بھارت بناؤنا چاہندا ہے، دنیا نوں اخلاقیات سکھاؤن دا دعویٰ کر، مگر سوال ایہہ ہے کہ جو ملک آپدے ہی شہریاں دے نال انصاف نہیں کر سکدا، اوہ دنیا نوں کی سکھائے گا؟ جو اس چیز نوں دیکھدا ہے کہ ایتھے ہندو کیہڑا ہے تے مسلمان کیہڑا ہے، جیہڑا بندہ اس چیز نوں دیکھدا ہے اور وڈے وڈے دعوے کردا ہے تے اوہ خود بخود پوری دنیا دے اگے بے نقاب ہو جاندا ہے۔ مسلماناں دے خلاف کھلے عام نفرت انگیز تقاریر ہوندیاں نیں، اوہناں دے گھراں دے اتے بلڈوزر چلائے جاندے نیں، اوہناں دی جیہڑی شناخت ہے نا، اوہنوں نشانہ بنایا جاندا ہے۔ اور ایہہ سارا کچھ ایداں بولنا کہ جیویں کوئی گل ہی نہیں ہیگی، جیویں کوئی معمول دی گل ہے، ایہہ بڑی معمولی جیہی گل ہے۔ مسلمان دے اتے اٹھ کے کوئی وی بندہ اٹھ کے تشدد کر دیوے، ایہہ عام جیہی گل ہے۔ اور فیر ایہہ پنڈت صاحب آ کے ایہہ اعلان کردے آ کہ اسلام نوں اسیں مٹا دیواں گے۔ سوال ایہہ ہے کہ آخر کس طاقت دا گھمنڈ ہے ایہناں دے کولے کہ پوری دنیا دے وچ ہندو راج قائم کرنا ہے؟ کدی تاریخ ویکھی ہے؟ کدی تسیں اسلام مذہب پڑھ کے ویکھیا ہے؟ مسلماناں نے کس وقت یا اسلام نے کس وقت آکھیا ہے کہ تسیں ایہناں دے خلاف جیہڑا نا اوہناں دے سر وڈھ دیو یا ایہناں توں اپنی زمین پاک کر لو؟ نہیں۔ پاکستان دے وچ وی جیہڑا نا اوہ ہندو وی رہندے آ، مسیحی برادری جیہڑی ہے اوہ وی رہندی ہے۔ ہر مذہب توں تعلق رکھن والا بندہ پاکستان دے وچ رہندا ہے، لیکن کسے وی بندے دے اتے مذہب دی بنیاد دے اتے کدے وی پاکستان نے ٹارگٹ نہیں کیتا، اور نہ ہی مسلمان ایہہ ٹارگٹ کردا ہے، اور نہ ہی ساڈا دین سانوں ایہہ چیز سکھاندا ہے۔ اصل مسئلہ پتہ کی ہے؟ اصل مسئلہ صرف اوہی ہے کہ بھارت دے وچ اک خاص نظریہ پینیٹریٹ کردا پیا، جو کہ ہے ہندوتوا۔ اوہ چاہندا ہے کہ جی ہولی ہولی ایہہ جیہڑی سوچ ہے نا، ایہہ پوری ریاست دے اتے بن جاوے۔ اور اس سوچ دے وچ مسلمان صرف اور صرف اک مسئلہ ہے اوہناں واسطے، اک دوسرے درجے دا شہری ہے۔ اور ایہی بھارت ہے جیہڑا کہ دنیا دے سامنے اپنے آپ نوں اک سیکولرزم جیہڑا نا اوہ شو کردا اے، مگر اندر کھاتے اوہ اپنی اقلیتاں دے نال کی سلوک کردا اے، اوہناں اتے زمین کنی تنگ کردا اے، ایہہ کسے توں ڈھکی چھپی گل نہیں ہیگی۔ مسلمان خواتین دے نال جو سلوک کیتا جاندا اے، مسلمان نوجواناں دے نال جو سلوک کیتا جاندا اے، ساریاں نوں پتہ اے۔ ویسے بڑے رواداری دے لیکچر دیندا پھردا اے اور نالو نال اپنے ملک دے وچ دوسرے مذہب توں تعلق رکھن والے لوکاں نوں ڈرایا جاندا، دھمکایا جاندا اے۔ ایہہ معاملہ پہلے اینا طول نہیں ایہنے پھڑیا سی جنا ایہنے ہن پھڑ لیا، صرف اس واسطے کہ بھارت نوں اکھنڈ بھارت اور وشو گرو بنایا جاوے، ایتھے صرف ہندو مذہب دا بول بالا ہووے، ایتھے باقی مذہب ہووے نہ ہووے، خاص کر کے مسلمان جیہڑا ہیگا اے، اوہ ایتھے نہیں ہونا چاہندا۔ پتہ نہیں مسلماناں توں اینا خوف، اینا ڈر کس چیز دا اے، حالانکہ پاکستان توں زیادہ آبادی جیہڑی اے اوہ مسلماناں دی اوتھے اے۔ فیر اوہناں نوں ایہہ وی کہندے آ کہ جاؤ پاکستان چلے جاؤ۔ ایتھے بہہ کے کم از کم میں ایہہ چیز بڑے وثوق نال کہہ سکدی ہاں کہ پاکستان دے وچ کوئی وی بندہ جیہڑا نا اوہ کسے وی مذہب توں تعلق رکھن والے بندے نوں اس واسطے نہیں مٹاؤنا چاہندا کہ اوہدا مذہب اسلام نہیں اے، کیونکہ اسلام امن سکھاندا اے، محبت اور بھائی چارہ سکھاندا اے۔ ٹھیک اے، ریاستی سطح دے اتے پاکستان دوسرے مذاہب دا، اقلیتاں دا تحفظ وی دیندا اے اوہناں نوں اور اوہناں دے مذہب دا احترام وی کردا اے۔ لیکن بھارت دے وچ بے شمار ایسی ویڈیوز پئیاں ہوئیاں نیں جنہاں دے وچ اک مسلمان نوجوان نوں کی ناں لیندے نیں، صرف اس واسطے کہ اوہ مجھاں لے کے جاندا پیا سی اور اوہنوں کھمبے نال بنھ کے جیہڑا نا ایہناں نے مارنا شروع کر دتا۔ درجنوں ویڈیوز پئیاں ہوئیاں نیں، تسی چیک کر سکدے او نیٹ دے اتے۔ چلو مسلمان تاں تسی چھڈو، چلو اوہناں تے وی ظلم ہوندا پیا اے، سکھ کمیونٹی دے اتے کی ہوندا پیا اے، اوہناں دے اتے کی ہوندا پیا اے؟ اوتھے کسے وی مذہب توں تعلق رکھن والا محفوظ نہیں ہیگا۔ اور مسلماناں دے خلاف جیہڑا اے نا، اوہ ایہناں نے خاص کر کے اپنا اک جیہڑی کمر اے نا، اوہ کسی ہوئی اے۔ اور اوہ ایہہ اے کہ اسلام توں ایہہ ڈردے آ، خوف کھاندے آ۔ اور ایہہ گل اپنے پلے بنھ لو، جو لوک اسلام نوں مٹاؤن دی گل کردے، اوہ دراصل آپدی ساکھ نوں مٹاندے پئے آ۔ کیونکہ جیہڑی نفرت ہوندی اے نا، جیہڑا بندہ نفرت دا بی بوجدا اے، اوہدا ہمیشہ انجام رسوائی ہوندا اے۔ اور تاریخ اس چیز دا گواہ اے کہ جو وی کسے مذہب، کسے قوم، کسے شناخت نوں مٹاؤن واسطے نکلیا اے نا، اوہنے آپدے آپ نوں مٹایا اے۔ ایہہ لڑائی کسے اک ملک یا اک مذہب دی نہیں ہیگی، ایہہ لڑائی بیسکلی ہیگی اے سچ اور جھوٹ دی، برداشت اور نفرت دی۔ اگر بھارت واقعی وڈا بننا چاہندا اے نا، تے سب توں پہلے آپدے ملک وچ وسن والیاں اقلیتاں جیہڑیاں نیں نا، اوہناں نوں تحفظ فراہم کرے۔ دنیا وچ عزت، ترقی اور نام، وقار ایویں نہیں ملدا، کیونکہ جنے وی کسے ملک دے شہری یا باشندے ہوندے نیں، ساریاں نوں نال لے کے چلنا پیندا اے۔ جدوں نال لے کے چلو گے تاں اک مٹھی بندی اے، اور اوہی مٹھی جیہڑی اے اوہ تہاڈی مضبوطی دی علامت ہوندی اے۔ میرا نہیں خیال کہ مینوں شاید ہی کوئی واقعہ نظر آندا ہووے ایداں دا، لیکن پاکستان دے وچ مذہب نوں بنیاد بنا کے کدی وی ٹارگٹ نہیں کیتا گیا، اور بھارت دے وچ ہمیشہ مذہب نوں بنیاد بنا کے ٹارگٹ کیتا جاندا اے۔ مسلماناں دے خلاف ایہہ ہتھیار کڈھ کے کھڑے ہو جاندے آ۔ پچھلے دنوں تسی اک ویڈیو دیکھی سی جیہدے وچ باقاعدہ طور تے جیہڑے ہندو نیں اوہ گھر گھر جا کے، ہندو گھرانیاں دے وچ جا کے تلواراں پھڑاندے پئے سی کہ جی آہ مسلماناں دے اتے دھاوا بول دینا اے۔ مسلمان جیہڑی خواتین نیں اوہناں نوں اوہدے لباس دے کر کے ٹارگٹ کیتا جاندا اے۔ ایتھے جیہڑے ہندو بسدے نیں پاکستان دے وچ، تاں کدی وی اوہناں نال ایداں دا سلوک نہیں کیتا جاندا، کدی وی اوہناں نوں مذہبی رسومات ادا کرن توں نہیں روکیا۔ لیکن ایہناں دا ہر بندہ، اک عام بندہ وی اور جیہڑے ایہہ پنڈت لیول تے بیٹھے ہوئے نیں، اوہ وی اٹھ کے آ کے میرے منہ چ سندے ہن کچھ کہ پاکستان، اسلام کو مٹانا ہے۔ اچھا جی، اسلام نے بڑیاں قربانیاں دتیاں نیں، لیکن اسلام دا کدی وی حوصلہ جیہڑا اے اوہ پست نہیں ہویا۔ اور اسلام نوں کمزور کرن والے لوک ہمیشہ آپ کمزور ہوندے آ۔ اس طرح دی بیان بازی نال دوسرے مذاہب دے جیہڑے لوک ہوندے آ، جیہڑے اوہدے پیروکار ہوندے آ، اوہناں وچ نفرت پھیلاؤن دے مترادف اے۔ اور بھارت ہمیشہ نفرت پھیلاؤن دے جیہڑا نا اوہ سائیڈ تے کھڑا ہوندا اے۔ ایہہ کدی وی بھارت امن والے راہ تے نہیں کھڑا ہویا۔ بھارت نے ہمیشہ نفرت دا جیہڑا نا اوہ جھنڈا پھڑیا ایہنے۔ اور جیہڑی نفرت دا جیہڑا بندہ جھنڈا پھڑ لوے نا، اوہدی آپدی ذلالت جیہڑی نا اوہ لکھی جاندی اے۔ جداں کہ بھارت دی جیہڑی ذلالت اے نا، ایہہ آؤن والے دناں دے وچ جیہڑی تاریخ لکھی جانی اے، میں تاں پہلے وی چیز کہی سی کہ جیہڑا تاریخ دان بھارت دی تاریخ لکھدا پیا اے نا، اوہنوں چاہیدا اے کہ اوہ بھارت دی تاریخ نہ لکھے، بلکہ کالی سیاہی پھڑے اور کتاب دے اتے ڈول دیوے، کیونکہ بھارت دی تاریخ جیہڑی اے اوہ کالی اے، سیاہ اے۔ تے سیاہ دے اتے کجھ لکھن دی ضرورت نہیں ہیگی۔ ایہہ اج وی سیاہ، ایہہ پہلے وی سیاہ سی، ایہہ آؤن والے دناں دے وچ سیاہ ہی رہے گی۔ وی لاگ آپاں ایتھے ختم کردے آں۔ تہاڈے نال ملاقات ہوندی اے اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔